سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم، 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 دکھی دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم، سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم، رحمت دیا سدائی دے وے، رحمت دیا سدائی دے وے، رحمت دیا سدائی دے وے، پتھر زمانہ مارے سونا والے بھی دعائی دے وے، سونا والے بھی دعائی دے وے، پتھر زمانہ مارے سونا والے بھی دعائی دے وے، سونے اللہ دا حبیب صلی اللہ، سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم، دکھی دلاں دا طبیب صلی اللہ علیہ وسلم، سونا من مونا ہے، سونا من مونا ہے، سونا من مونا ہے، میرے آقا مدنی جیا نہ کوئی ہو یا نہ ہونا ہے، نہ کوئی ہو یا نہ ہونا ہے، بڑھ یار صحابہ دا، صحابہ کی دیوانے ذرا دونوں ہاتھ اٹھا کر محبت سے کہیں سبحان اللہ، بڑھ یار صحابہ دا، بڑھ یار صحابہ دا، فرض نماز وگو ہے بھی پیارے صحابہ دا، سونے اللہ دا حبیب صلی اللہ علیہ وسلم، دکھی دلاں دا طبیب۔ ماشاءاللہ ننھے ثنا خان بڑی خوبصورت آواز رکھتے ہیں، ابو بکر روان صاحب اور مولانا فاروق حیدری صاحب تشریف لائے ہیں، ایک دفعہ محبت کے ساتھ درود پاک پڑھیں۔ کون آیا آج دنیا تے، ہویاں گلی گلی روشنائیاں، ابراہیمی گلشن اندر اج عجب بہاراں آیاں، جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ تو ہاں
لال حلیمہ لے گئی وہ ہاتھ مل دیا رہ گیا دایا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا جڑا وضوحا دے تیرا نوری تکنا چاند چہرہ جڑا وضوحا دے تیرا نوری تکنا چاند چہرہ نوری تکنا چاند چہرہ حق نو ملان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا اور کوے شادیا تر کے بیڑے رائی عرش دا میرے بیڑے کوے شادیا تر کے بیڑے رائی عرش دا میرے بیڑے رائی عرش دا میرے بیڑے بن مہمان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا اور جدو حاکم آقا آئے سب دھیاں شکر منائے جدو حاکم آقا آئے سب دھیاں شکر منائے سب دھیاں شکر منائے درد ونڈان آیا کل کائنات دی جان آیا کل کائنات دی جان آیا آمنہ دے گھر نبیاں دا سلطان آیا سلطان آیا سلطان آیا کل کائنات دی جان آیا جس کا ایمان تازہ ہوا ہے ذرا محبت سے کہہ دے سبحان اللہ مجھے ایک دو حکم بھی ہیں میں کوشش کروں گا ایک دو اشعار انشاءاللہ پڑھ کے حاضری اپنے وقت میں مکمل کرتا ہوں جس کے دل میں صدیق اکبر کی محبت ہے ذرا بلند آواز سے کہہ دے سبحان اللہ یہ کلام ماشاءاللہ بڑے بڑے نعت خوان حضرات نے مجھ سے سینئر بڑے بڑے لوگوں نے پڑھا ہے لیکن آج میرے ذمہ لگایا گیا ہے مولانا شبیر خدامی صاحب کا حکم ہے میں دو شعر اس کے پڑھتا ہوں انشاءاللہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ
عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی اور سب کچھ نثار کیتا چھڑی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھڑی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی اور حاصل کلام شعر ہے میں جب شعر ختم ہو مجھے پتہ چلنا چاہیے کہ میں چکوال میں پڑھ رہا ہوں سنیے گا آتے نو میں وکھاواں شعر سنیے آتے نو میں وکھاواں دشمن صدیق دے آتے نو میں وکھاواں دشمن صدیق دے دشمن صدیق دے چہرے دا نور لے گئے قدورت صدیق دے چہرے دا نور لے گئے قدورت بھاویں جنہ مدینے تو دور ہووے دل عاشقاں دا دور نہیں ہو سکدا لفظ وضو نہ کرن تے میں نعت پڑھاں اینا وڈا قصور نہیں ہو سکدا سینہ بغض صحابہ نال بھریا ہوئے وچ عبادت سرور نہیں ہو سکدا الطاف صدیق دے منکراں دے ہو کدی چہرے تے نور نہیں ہو سکدا دشمن صدیق دے چہرے دا نور لے گئی قدورت صدیق دے اور ساڑے جسم شاک نہیں خون غیر دا کرنے ہیں ایسے واسطے عزت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی ابو بکر
جیند یار دا پہلا نمبر ہے جیڑا روزے پاک دے اندر ہے جیند یار دا پہلا نمبر ہے جیڑا روزے پاک دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر جد یار دا پہلا نمبر ہے جد یار دا پہلا نمبر ہے جیڑا روزے پاک دے اندر ہے جد یار دا پہلا نمبر ہے جیڑا روزے پاک دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا جگ من گیا سارا ابو بکر اور جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چن کے یار نو یار دیتا ہے نالے توڑ دا پیرے دار دیتا ہے اللہ چن کے یار نو یار دیتا ہے نالے توڑ دا پیرے دار دیتا ہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا روزہ حج زکاة نماز تے کلمہ ہن چھت اسلام دے گھر تے ایک رکن بھی جے کمزور ہوئے ہوراں دی چھا نہیں دین دے سر تے اکھی نال زکاة نو دنیا دکھائے ہو ڈھٹھی پئی صدیق دے در تے میں نو دین بچا کے ریاض وکھایو ہو صدیق نو پاسے کہے کہ قرآن کھول رب دا پڑھ ہو محفل غار ہجرت دلئی نبی نے کیتا جنو تیار قرآن کھول رب دا پڑھ ہو محفل غار ہجرت دلئی نبی نے کیتا جنو تیار جیندیا کا در کھڑکایا ہے جے بھار نبوت چایا ہے جیندیا کا در کھڑکایا ہے جے بھار نبوت چایا ہے ابو بکر کا ہر دیوانہ ہاتھ اٹھا کر مل کر کہے میرے نبی دا پیارا ابو بکر جگ من گیا سارا ابو بکر آخری کلام مجھے ایک کلام کا حکم ہے مولانا شبیر خدامی صاحب کی طرف سے بس اس کے 2-3 اشعار پڑھ کے انشاءاللہ اجازت جاؤں گا محبت سے ایک دفعہ کہہ دیں سبحان اللہ زہرا دا نوکر سارا جہان جو نوکر بیٹھے ہیں دونوں ہاتھ اٹھا کر آخر تک کہہ دیں سبحان اللہ زہرا دا نوکر سارا جہان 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 اچھی ہر نشاتو زہرا دی شان زہرا دا نوکر زہرا دا نوکر سارا جہان زہرا دا نوکر اور بابل کی
پوچھنے بابل کی پوچھنے شاہ دارین بابل کی پوچھنے شاہ دارین ایک حسن بیٹا دوجا حسین ایک حسن بیٹا دوجا حسین تے تاج سردا تے تاج سردا کل ایمان تے تاج سردا کل ایمان اچھی ہر نسا تو زہرا دی شان زہرا دا نوکر زہرا دا نوکر سارا جہان زہرا دا نوکر اور دو جگ دی ملکہ ہتھاں تے چھالے دو جگ دی ملکہ ہتھاں تے چھالے قرآن سنا کے دو لال پالے قرآن سنا کے دو لال پالے بچیاں نے رکھیا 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 امڑی دامانے اچھی ہر نشا تو زہرا دی شان زہرا دا نوکر سبحان اللہ